أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. صلوات الصلاة والسلام على حسن المسموم والحسين المظلوم بأرض کربلا فطرت دے بدل اصول دتے بھلا ہوئی مالک ہائے قبول کرے جڑے گھروں اس نیت ٹرائیو جو وطن تے بہ کے بے وطن کرو اللہ درجات بلند کرے مولا دے بڑے منظور نظر دا کرمل خورشید حسین پہوڑ سے او وین پڑھ دے ہوندے دل بن گیا وین چھڑا ادبیاں فطرت دے بدل اصول دتے وچ بن دے زارا جائی کوئی بہن گوارا کر نہیں سنگ دی اتے کسدا ویکھ کے بھلا ہوئی ماواں دی راضی ہوئی کوئی بہن گوارا کر نہیں سنگ دی اتے کس دا ویکھ کے بھائی روین دی کڑی گل ہے آدا بیا کدی سوچیا ہے او اس قتل دے ڈھیل چوکی شمے اور کیوں لائی عرض رب کمار کے پوچھ دائی دری بہن کیوں باہر صدقے صدقے بھلاوئی ماما نہیں راضی بسم اللہ نوکر ادب جی بسم اللہ ہزار دفعہ بسم اللہ ادب پیاں فطرت دے بدل اصول دتے وچ بن دے ذرا جائی وہ کوئی بہن گوارا کر نہیں سنگ دی اتے کس دا ویکھ کے بھائی روئیں دی کڑی گل ہے آدا بیا کدی سوچیا ہے او اس قتل دے ڈھیل چوکی شمے اور کلائی عرض رب کمار کے پوچھ جائی دری بہن کیوں باہر صدقے بھلا ہوئی جی بسم اللہ چاچو جی بسم اللہ ادب پیاں فطرت دے بدل اصول دتے وچ بن دے ذرا جائی وہ کوئی بہن گوارا کر نہیں سنگ دی اتے کس دا ویکھ کے بھائی روئیں دی کڑی گل ہے ادب یا کدی سوچیا ہے او اس قتل دے ڈھیل چوکی شمے اور کلائی عرض رب کمار کے پوچھ جائی دری بہن کیوں باہر بھلاوی بھلاوی دو یا چار منٹ میرے والے پاس ویکھ
اپنا ذہن سارے ایک دفعہ لے جو کربلا مالک ہے قبول کری میں کہ اپنا ذہن ایک دفعہ سارے لے جو کربلا دانو ایک ماں وکھاواں جندے پتر دو کٹھن تے رنی نہیں بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی آئے کل چھڑی تا میرا جیا جنے پتر ہے سید زادہ دو کٹھن تے رنی نہیں ماں عام نہیں علی دی آلیا دیئے پتر عام نہیں جعفر تیار دے پوترے حیدر کرار دے دوترے اور آن والے جدہ میری سین دی جوڑی لہ گئی آئی نا تو شبیر فرمایا آلیا اور لتھ ہے تے راج رنے ہو اور دے پتر نو راج رنے ہو پتر نو رسو بی بی دی آواز پیان دیے شبیر ویر اگر کسے رومن دیتا تے تو آن راج روسا پتر نو روسا پتر دے چھوڑے نے صدقہ جڑی شے صدقہ ڈوی وے وات یاد نہیں کری نا شب عاشورا لی رات خیمے دے وچ ترے شبیاں موجودن عباس ہم شکل علی اکبر ہم شکل پیمبر قاسم ہم شکل حسن غازی دی آواز پیان دی اکبر جڑا کل دن چڑسی نا سب تو پہلے میدان اچ میں ویسا اکبر دی آواز پیان دی نہیں چاچا سب تو پہلے میدان اچ میں ویسا جی میں جو مٹی تے حسن دا یتیم بیٹھا ہی نا ایک ہاتھ لایا چاچے دے قدمہ تے بیا ہاتھ لایا اکبر بھرا دے قدمہ تے تے رو رو کے آدھا کڑے کسے دے ونجن دے نال کمر دا زور ترٹ ویسی کسے دے ونجن دے نال اکھی دا نور گم تھی ویسی سب تو پہلے میدان اچ میں ویسا اکو ضعیفہ مائے جھٹ رو کے چپ کر ویسا بھلا ہوئی ماما دیاں راضی وجلی یار ہکو ضعیفہ مائے جھٹ رو کے چپ کر ویسی بس وین دے قریب آگیا جناب شبی ٹر دے بہن دے کول آئے بی بی دی آواز پیاں دیا لیا من مشورہ دے پہلے میدان کئی کٹوراں غازی آدھے میں ویسا اکبر آدھے میں ویسا قاسم آدھے میں ویسا اللہ درجات بلند کرے کوئی بزرگ ذاکر ہے چار سترہ لکھ گئے اللہ اس دی قبر نو روشن تے منور فرماوے جڑا آکھیں من مشورہ دے پہلے میدان کئی کٹوراں اچھا رنی علی دی دھی تے رو کے آدھیے کل وچ دربار سکیفہ دے پہلے بہن دا مال ازما چاہ صدقے صدقے کوشش کرنا یار کل وچ دربار سکیفہ دے پہلے بہن دا مال ازما چاہ شامی نسل تیری دے دشمن ہے نواس لگ دے پتر بچا چاہ بی بی آدھیے مقروض سال اٹھارہ دی اے بہن دا قرض لہا چاہ اے ترکہ بہن دے ویڑے دا اکبر دے ہی وزکوہا چاہ بھلا ہوئی بھلا ہوئی اور اونا لے میری سینٹر دی پتران دے کولائن بی بی دی آواز پیان دی میرا لال تسی کربلا دے واحد شہیدو جنہ دے نانکے بھی حاشمی تداد کے بھی حاشمی میرا لال میدان اچھ انج جنگ کرے جو نجف چدا داوے رو رو کے آدھے کھڑے نماز حاکو میدان وجن تھڑے بھامے ماما عباس جیڈا بہادر لاسی کربلا دے اندر جیڈی کربلا دے زوار بیچے ہو لاسی کربلا دے اندر اسی کربلا تنو میل ونج باہر لاسوں بی بی دی آواز پیئے دی میرا لال جنہ جنگ کریں دیں الکما یا فرات تو گزرو نا تے پانی دے پاسے نا دکھائے مطلب لوگ انج نہ آکھن جو زینب کبرا دیں پتران حسرت بھریاں نگاہ ماں پانی آلے پاس سے دیتھیاں اور امنا علی زدار زدار ہو جملہ جس جملہ من آپ نو بڑا روایت اسی سارے ہائے کر چھڑے تامی راضیہ میری سین پتران تیار بیٹھے کریں دیں یا جناب مسلم دیاں دیاں ٹر دیاں یا کول آئین کول آکے دیاں ماں ساکو تیار کرن دیو فرمائے کوئی خاص وجہ رو رو کے آدھیاں کھڑیاں اینا کول بھینا کوئی نہیں ساڑھے کول بھیرا کوئی نہیں بی بی آدھیاں کلسوم بھین روز آدھیاں میں بے اولاداں آجا آن تُو سوار کرا محمد نمائے کرنیاں بھلا ہوئی ہے رومن آلیاں دو بھیڑا شہزادیاں سوار کرایا خیمیاں دے ویج گھوڑے نائے کوئی جنازے پٹر دے جائے بھلا ہوئی ہے
رومن آلے ہوں دوویں شہزاد میدان دے وچائلا عمر ابن شاد خیمے دے کھولا ان تلوار دینو خیمے دلا گیا دن او کمینہ تے ساڈے مامے نو غریب سمجھے بھلا ہوئی اے لہین تڑپ گیا دے غازی لڑدا ودائی دی فوج آ دی غازی نہیں لیکن غازی دے شاگرد ضرور ہے سونی جنگ ودے کریں دے آئیں شامیاں نو شام دے را بھول گئے کوفے آلیاں نو کوفے دے را بھول گئے اور امنا لو ایک مقام دے آئیں آن دی آواز پیان دیے محمد آوے کیڑی جائے جتوں گزر دے پیا محمد دی آواز پیان دی تھا اکبر دی جاگیر دا بننا پیا مخدائی تلوار زمین تے زٹ کے آدھے اما نو سلام دے میں اللہ دا بھلاوی کوشش کرنا یار اما نو سلام دے میں اللہ دا پیا رومن آلیاں جناب اون علیہ السلام تو گھوڑے دیدین چھٹیے جڑے ادب سن کے رومن دیا دیو یا ایک کمی نئیو جا اجر رزالت بیجگی دے جو زینب دے آسمان دے مقدر دا زدارہ زمین دے محمد دی آواز پیان دیے ماما میں اللہ دا پیا شبیر دی آواز پیان دیے میرا لال میں میاں دا پیا اور امنا لے جناب شبیر اٹھن بہن کو اللہ یہ سید بہن ہوئے اس وجہ دنائی دسایا جو پتران دی مائے مطا مرن تو پہلے نہ مر جاوے بی بی دی آواز پیان دیے شبیر کن دیارے سید عدلہ دا تھائر میں ہونے آن دا پیا اچھا رنی علی دی دھی بیراد گلج بائی پا گیا دیے من سجان میں حاجرہ نہیں صدقے بھلا ہوئی من سجان میں حاجرہ نہیں میں علی دی دھی سید آدھے سچ پوچھ دے ہو دے دھاڑی نسل موگ گئی ہے دھاڑے پتر جھڑ پین انہوں اچھا مڑ پہ ویلا اچھا رنی علی دی دیا پھر آلے پاس دیکھ کے آدھی اگے اللہ شاہ چاہ تھا کپے آئے اچھا نہیں دو بڑھانا تیرے عبادت دے اضافے واسطے گنوا چھپڑنا زندگی دا کوئی پتہ نہیں کڑے موڑ دے مک جاوے ہون جناب شبیر ویندن بہن منجن نہیں دین دی جناب شبیر ویندن بہن منجن نہیں دین دی اچھرن شبیر بہن آلے پاس دیکھ کے آدن ہون روک نہیں رسدہ بہن میری ہون سینہ پیارا نکار جیڑا زینب دی جوڑی کو نہیں روندہ ہو حسین دا کچھ نہیں لگ دا شبیر دی آواز بیان دی ہون روک نہیں رسدا بہن میری وچا بیر دا خرز لامیا کہڑا کارز رو رو کے آدھے کھڑنے تیرا اکبر چاہے میں بوں وکھا بھلا ہوئی جڑے کربلا دے زوار بیٹھے ہو تسیں گوائی دیوے جتھا امام حسین بادشاہ دا حرم تے جتھا جناب اون علیہ السلام دا روز امام دے حرم تو گھن کے جناب اون دے روزے تک ویندیا زواراں دا پورا ادھا گھنٹا لگ دے اللہ جانے کربلا دا غریب پیدل گی ہے یا گھوڑے دے گی ہے اون دا سر جھولی اجرا گیا دا جا گیا ماما ملانا یہی بھلا ہوئی اون دی آواز پیان دیئے ماما میرے تے راضی ہو یا کوئی نہ سید آدھے میں راضی میرا اللہ راضی میرا نانا محمد راضی ہے شبیر دی آواز پیان دی اون بچڑا کوئی پیغام عید دے تیری ماں نو پیغام دے اون دی آواز پیان دیئے ماما ایتا میری ماں نو سلام دے دو جا کے پتر پیادہ وی کہڑی گال او تیرے پتر دے شہر چنائے سمدے او توڑے اتنی منت تالے سیچا کہڑی او سانو سمجھ کے صدقہ یا قبر دا او توڑے کھیر دا حق بکھے اللہ علیہ وسلم